آہ چھوٹیاں ہوندیاں بھیناں بھرا آپس دے وچ دیہاڑی دے وچ کنی واری اک دوجے نال لڑ پیندے نیں، اک دوجے نوں ماردے نیں، کٹدے، وال پٹدے نیں۔ لیکن جدوں شام پیندی اے نا، تے راتیں سون لگیاں اک دوجے نال صلح کر کے سوندے نیں، اک دوجے نوں معاف کر کے سوندے نیں۔ بلکہ اگلے دن بچیاں نوں یاد ای نہیں رہندا کہ اسیں کل آپس دے وچ لڑے وی ہے ساں۔ لیکن ایہو ای بھین بھرا وڈے ہو کے اگر اک دوجے نال لڑ پین نا، تے کتے خوشی غمی تے مل پین تے مل پین، نہیں تے اک دوجے نوں ویکھنا پسند نہیں کردے، اک دوجے کولوں معافی منگنا گوارا نہیں کردے۔ کیوں؟ کیونکہ سیانے ہو جاندے نیں، وڈے ہو کے عقل مند ہو جاندے نیں۔ ہائے ہائے، چلھے پاؤ یار ایہو جیہی سیانپ تے عقل مندی نوں۔ ہیں؟ میں نا پچھلے دناں دے وچ اک جگہ فوتگی تے گیا، منڈے دی والدہ فوت ہو گئی سی۔ تے اوتھے کی ویکھیا کہ اس منڈے دی پھپھی آئی تے اپنے بھرا نوں ملن لگی، یعنی کہ اس منڈے دے باپ نوں ملن لگی۔ تے بھرا نے اپنی بھین نوں پیار نہ دتا، نال نہ لایا۔ اوہ بعد چ پتہ چلیا کہ اوہدا قصور ایہہ سی اوہدی بھین دا کہ اوہ اپنے بھرا کولوں حصہ لے گئی زمین دے وچوں۔ مرن جیون مکا چھڈیا۔ یار، دورِ جہالت اجے وی ہے میاں، جاہلیت مک نہیں گئی۔ خیر، اس گل نوں بہتا لمیاں نہیں کردے اسیں۔ میرا اج the topic, میرا اج دا موضوع ایہہ وی مینوں میرے اک دوست نے واٹس ایپ دے اتے سوال کیتا، مینوں میسج بھیجیا۔ آکھن لگا، میں اپنے بھراواں دے نال بڑا، میں اوہدا ناں نہیں لیندا کیونکہ ایہنوں راز چ ای رکھنا چاہیدا اے۔ اوہ مینوں آکھن لگا کہ میں اپنے بھراواں دا بڑا احساس کرنا، اوہناں چھوٹیاں نال بڑا پیار کرنا، اپنے بچیاں دی طرح اوہناں دے لاڈ ویہنا، لیکن چھوٹے بھرا میری قدر نہیں کردے، میرے نال بدتمیزی کردے نیں، اوہناں نوں میرا احساس نہیں۔ ایہدے بارے کوئی گل کرو۔ سو چونکہ میں اوہنوں وی نہیں جاندا جیہنے مینوں ایہہ میسج بھیجیا، سوال پچھیا، کیونکہ اوہنے واٹس ایپ دے اتے میرا اوہ پروگرام ویکھ کے مینوں پچھیا نا۔ لیکن میں ایہہ گل آہنا کہ اگر تسیں وڈے ہو نا، تے اپنے توں چھوٹیاں دے نال اوہناں دا احساس کریا کرو، پیار کریا کرو، محبت کریا کرو۔ اوہناں نوں اپنے بچیاں دی طرح، اپنے بھراواں نوں اپنے بچیاں دی طرح ای اوہناں دے ناز ویکھیا کرو، اوہناں دی تربیت کریا کرو۔ اگر سمجھانا پئے تے دو لا کے وی اوہناں نوں راہِ راست تے لے آویا کرو۔ تے جیہڑے چھوٹے نیں، اوہناں اگے ہتھ جوڑ کے آہنا کہ وڈے بھرا پیوواں بجا ہوندے نیں۔ جیہڑے وڈے ہوندے نیں نا، اوہناں نوں باپ دی حیثیت نال، باپ دے درجے نال اوہناں دی عزت، ریسپیکٹ، قدر انج کرنی چاہیدی اے، کیونکہ اگر تسیں اج اوہناں دے نال اس طرح کرو گے نا، تے اوہناں دا دل دکھے گا۔ کل اوہ ہر جگہ بہہ کے لوکاں نوں دسن گے، آکھن گے کہ یار، اپنا آپ ای جے، کسے دوجے دا احساس نہ کرو۔ اس واسطے کر کے چھوٹے ہو تے وڈیاں دا احساس کرو، وڈے ہو تے چھوٹیاں نال پیار کرو اور رل مل کے چلو، کیونکہ میں لوکاں نوں ملان والی گل کرنا، نکھیڑن والی گل نہیں کرنا، لوکاں نوں اک دوجے نال جدائیاں پاؤن والی میں گل نہیں کردا۔ میں نا اک دوجے نوں ملاؤ آپس وچ، جنا ہو سکدا ملاؤ۔ اسے طرح اسے ٹاپک تے اک جگہ بہہ کے پیا گل کردا ساں تے میرے نالوں عمر چوں وڈا بندہ بول پیا، آکھن لگا، بہہ جا او گھمنا، توں آہنا کہ بھرا بھراواں دے دردی ہوندے نیں، اور جنہاں بھراواں نے یوسف نوں کھوہ دے وچ سٹیا سی، اوہ وی تے بھرا ای سن نا۔ میں اگوں، میں خاموش ای ساں، جواب نہ دتا۔ فیر اوہ بول پیا، اوہ آکھن لگا، جیہڑا اوہ بھرا نے، بابے آدم دیاں بیٹیاں نے بھرا نوں ای بھرا نے قتل کیتا سی نا، اوہ وی تے بھرا ای سن نا۔ میں آکھیا، بابا، تیری گل سچی اے، میں تیری گل دا انکاری نہیں، پر میرا ایمان پتہ کی اے، جو میرا خیال اے، میں ایہہ گل آہنا کہ ساری دنیا دے یار اکٹھے ہو جان، لوک اکٹھے ہو جان، ساری دنیا دے دوست اکٹھے ہو جان، جیہڑا احساس تہاڈا تہاڈے بھرا نوں اے نا، اوہ تہاڈا احساس تہاڈے یاراں نوں نہیں۔ یار، جتھے بھرا نے نال کھلو جانا، اوتھے لوکاں تے نہیں نا کھلونا آ کے۔ جنیاں مرضی وی آپس چ ناراضگیاں ہون، اک دوجے نال گلے شکوے ہون، جو مرضی وی ہوئی نا بھراواں بھراواں دے وچ، بھیناں بھراواں دے وچ، یار، پانی دے وچ سوٹا ماریے تے پانی دو نہیں ہوندے، فیر اکو پل تھلے لنگھدے نیں۔ کدی وی پانی سوٹا ماریا، پانی دو نہیں ہوندے، تے نالے ایہہ نونہاں چوں ماس وکھرا نہیں ہوندا یار۔ ایہہ ڈھڈ نالوں گوڈے اگانہہ نہیں ہوندے۔ کنیاں کو مثالاں دیاں۔ اس واسطے بھراواں دی قدر کریا کرو۔ میں تے کنی واری ایہہ گل آکھی۔ کلا ہتھ اے کجھ نہیں کردا، اے اک دوجے نوں دھوندا۔ اے ویراں باجھ محمد بخشا، تے کون کسے نوں روندا میں نا، سارے زمانے دے یار اکٹھے ہو جان، دوست اکٹھے ہو جان، بیلی اکٹھے ہو جان، ساریاں سنگتاں اکٹھیاں ہو جان، پر جتھے تہاڈا بھرا تہاڈے نال کھلونا اے نا، جنا احساس تہاڈے بھرا نوں اے نا، کدی کسے غیر نوں اینا احساس ہو ہی نہیں سکدا۔ لیکن اللہ دی ذات نے تہانوں اگر اک گھر پیدا کیتا اے نا، تے آپس دے وچ محبتاں ونڈو، آپس دے وچ پیار ونڈو، اک دوجے دے نیڑے نیڑے نا، اک دوجے دے قریب ہو۔ ماں مری تے ہائے مک گئے ماپے، پیو مرے گھر ویہلا۔ ویراں باجھ محمد بخشا، اجڑ جاندا سب میلہ۔ تے ویر ویراں دے ہائے دردی ہوندے، اتے ویر ویراں دیاں باہواں۔ باپ سراں دے ہائے تاج محمد، اتے ماواں ٹھنڈیاں چھاواں۔ ہسن کھیڈن ہائے نال لے گیو، اتے پا گیو وچ فکراں۔ پاٹ لیر پرانی وانگوں، تے ٹنگ گئے وچ ککراں۔ اور آخری شعر، جنہاں دے بیلی، جنہاں دے سجن، جنہاں دے ویر چھڈ گئے، جنہاں دے پیارے انہاں توں دور ہو گئے نیں، آخری شعر سنا کے اجازت لے جانا۔ میاں صاحب فرماندے نیں، آہندے نیں، روگاں وچوں ہائے روگ انوکھا، تے جس دا نام وچھوڑا۔ یار جنہاں دے ہائے موت نے مارے، تے کون رووے فیر تھوڑا۔